السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا اپنا بھرا اللہ دتہ۔ ایہہ فرمائش اے رو شعیب، ضلع پاکپتن، چک موضع تلی، اوہدی کہ اک بیمار ہوندا اے، اوہدا بچنا مشکل ہوندا اے۔ اوہ اک خط لکھی پیا ہوندا اے تے اوہ خط اپنے محبوب تک پہنچانا چاہندا اے۔ اوہدے کول اک دوست بیٹھا ہوندا اے، اوہنوں کہندا اے بھئی آ میرا خط میرے فلاں سجن نوں پہنچا دے۔ اوہ کہندا، میں تیرا سجن ویکھیا نہیں تے میں خط کیویں پہنچاواں گا؟ تے اوہ بیمار کہندا اے کہ کاسے دا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپڑے خط دلدار تے۔ اوہدیاں تاں دوریاں عذاب سٹ چھوڑیا اے، جیویں کسے اگ تے کباب سٹ چھوڑیا اے۔ ایڈے وڈے گھر وچ کلا کلا ہونا، ویکھ تصویر اوہدی ہر ویلے رونا۔ ٹر گیا ہجر دے تیر مینوں مار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے۔ تے آہدا اے کہ توں اجے تک میرا یار نہیں ویکھیا، جتھے پیا وسدا اے شہر نہیں ویکھیا۔ تینوں میں دساواں سارا پتہ اوہدے گھر دا، متاں کھڑکاویں اتھے کنڈا بوہے ہر دا۔ ہوسیں پریشان گلاں میریاں وسار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے۔ تے آہدا اے کہ شہر جدوں آوے لے پہلے چوک پاونا، جیہڑا لکھ دتا اے محلہ پچھ لاونا۔ تھوڑا جیہا ٹر کے سکول اگوں آنا اے، سکول کولوں لاہندے والے پاسے توں جانا اے۔ تے اگوں رکھ ٹاہلیاں دے ہوسی قطار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے۔ رو شعیب کہ ٹاہلیاں دے اگوں پندھ تھوڑا جیہا کرنا، چٹا اوہ مسیت دا مینار نہ وسرنا۔ مینار کولوں پہلی پہلی گلی مڑ جاونا، ساوا دروازہ ہولے ہولے کھڑکاونا۔ پھلاں والی بوٹی ہوسی گھر دی دیوار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے۔ آہدا اے کہ مڑ وی سمجھ نہ آوے تے دساں تینوں ماہی دیاں پکیاں نشانیاں، متاں بھل جاونی اے اکھیاں نمانیاں۔ لمے لمے وال نالے گورا چٹا رنگ ہے، اکھیاں نشیلیاں تے پتلا پتنگ ہے۔ کالا جیہا تل ہوسی کھبے رخسار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے۔ تے آہدا اے کہ پہلے کھڑ اندروں اوہ تیرے نال بولسی، ناں تیرا پچھ کے تے پچھے کنڈا کھولسی۔ اوہنوں آکھیں خط ہئی نجمی غریب دا، اکھیں اتے ہتھ ہئی سکھ ملن ہئی نصیب دا۔ ساہ پیا لیندا بس تیرے انتظار تے، کاسے دا احسان کر آخری بیمار تے، چھیتی چھیتی اپڑے خط دلدار تے، کاسے دا احسان کر آخری بیمار۔